حسین علی صدقے تیرے مقدر تو جدے حرم دی زینت دانا سیدہ طیبہ طاہرہ زاہدہ شاکرہ صابرہ صدیقہ مخدومہ فاطمہ بسم اللہ الرحمن الرحیم. یہ کوئی نہیں ختم کر بالکل ساؤنڈ تھوڑا بہت اچھا. بسم اللہ الرحمن الرحیم. قال رسول اللہ صلی اللہ علیہ نبینا وآلہ وسلم اذا اراد اللہ بالعبد خیرا قذف فی قلبہ حب علی بن ابی طالب. صدق اللہ مولانا العظیم. الصلاة بابا زبرن پڑھو. الصلاة احباب محبت، ذی مرتبت سامعین کرام، مہمانان گرامی، زیر مسجد صدارت سادات کرام، علماء حق اہل سنت و جماعت، حضرت قبلہ پیر سید عامر حسین شاہ صاحب، پیر سید شبیر حسین شاہ صاحب، پیر سید عابد حسین شاہ صاحب، پیر سید مظفر حسین شاہ صاحب، پیر سید ندیم مزمل شاہ صاحب، پیر سید وسیم عباس شاہ صاحب اور علامہ سید صادق الامین شاہ صاحب، علماء حق اہل سنت تشریف لائے. اللہ سب نظارہ قبول فرمائے. حضرت میں نے حکم فرمایا اور میں حاضر ہو گیا. مولانا حسن مجتبہ صاحب اللہ دین و دنیا کی برکت خیر نصیب فرمائے. علامہ آصف ترابی صاحب کی تشریف فرمانے. چند باتاں مختصر وقت میں عرض کرا گا اور ہمیشہ آپ کوئی بیان کیتی اور اللہ جو نصیب فرمائے. حالات حاضرہ سوشل میڈیا پرنٹ میڈیا دے ذریعے جو طوفان بدتمیزی اہل سنت دے مسلمات تے کیتا جا رہا ہے، ساتھ افسوس اس دور میرے حضرت صاحب میں فرماتے سن کہ جان بچانا آسان ہو گیا اور ایمان بچانا ذرا مشکل ہو چکیا. اہل سنت و جماعت کو جنتی عقیدہ ہے،
جڑا میرے نبی دی ہر نسبت نال پیار کرتا ہے. اگر ہے کوشش کرو جی مہربانی. سبحان اللہ. یہ پاکیزہ عقیدہ اور جنتی عقیدہ جن کے اندر گستاخی کوئی نہیں، کوڑ کوئی نہیں. اگر گل یار غار دی آوے پھر بھی راضی سنی ہوئے گا، گل حیدر کرار دی آوے پھر بھی راضی سنی ہوئے گا. جڑے بندے خاموش بیٹھے نے امانت طور پہ کوشش کرو سبحان اللہ دی. بات ذہن وچ رکھنا، ساری محبت و عقیدت کا معیار نہیں کہ بندے دا قد کتنا، لیول کتنا. ساری محبت کا معیار نسبت مصطفیٰ. رب دا کالا بلال نقشی بھی ہوئے دکھا ہوئے دی چھت تے چڑھ جاتا. ایک کمال تے عزت نسبت مصطفیٰ دی وجہ تو ملی. بات ذہن وچ رکھنا، اگر چاہتے ہو کامل ایمان لے کے دنیا تے جاؤ، پھر جنوں بھی منو مصطفیٰ دی وجہ تو، جنہ بھی منو مصطفیٰ دی وجہ تو. جتھے میرے نبی دی غلامی دا ٹائٹل آ جائے، زبان بند، سوچ بند، فکر بند، ٹک کے اکھاں بند کر کے پیار کر، دنیا و آخرت اندر کامیابی تیرا مقدر بڑھ جائے. خواہ نبی دے صحابہ ہون، اہل بیت ہون، ازواج رسول ہون، بناتے رسول ہون، جنہ دی نسبت بالواسطہ یا بلا واسطہ زہرا دے بابا جی دے نال قائم ہو گئی. خدا دی قسم ہے میرا کریم رب نبی دی نسبت دا اتنا حیا کردا، جنہ گلیاں چ میرے نبی گزر جان مالک کریم ہو کے آتا ہے لا اقسم بہذا البلد. جیڑا رب نبی پاک دے تلیاں نال لگن والیاں گلیاں دی اتنی قسم اٹھائے، اللہ جانے پھر نبی دے بوڑیاں تے بہن والا. بیٹا اور چلو میں ذرا چلو میں امام تے لفظ اللہ آسان کر دے کیونکہ بازاری عقیدہ ساڈا کوئی نہیں. دوسرے امت جتنے بھی قوماں سن سب کو امتاں سن، صرف عبادت اپنی عبادت کا تک محدود سی. عبادت کا طور پر انہاں دی ذکر اذکار عبادات جو طریقہ کار سی قبول نہیں سی. پر میرے نبی دی امتی جدو واری آئی کریم نبی دی امتی پوری زمین مسجد بنا دیتی. کیوں؟ میرے نبی دے قدم لگے. مہربانی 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 مہربانی. میرے نبی دے قدم لگے. اینا پیچھے ہو گیا سپیکر تو سمجھ نہ آوے تو اڈا مقدر. جس زمین تے نبی دے قدم لگ جان پوری زمین پاک ہو جائے. پھر کریانا یار اجے بھی بندے نوں سمجھ نہ آئی. زمین تے نبی دے قدم لگ جان پوری زمین پاک ہو جائے. پھر مانا زمین تے نبی دے قدم لگ جان تے زمین پوری پاک ہو جائے. اللہ جانے اس ابو بکر دا کی مقام ہوئے گا جڑا ابو بکر نبی نو کمیاں دے چک کے غار اس لے کے گیا. اور گل سو کی کرتا اللہ جانے مولا علی حیدر کرار شیر خدا اسد اللہ فارغ تو باطل حسین کریمین طیبین طاہرین نیرین کمرین سراجین منیرین شمسین حاجت حسن حسین دے بابا. اللہ جانے پھر حیدر کرار دا کی مقام ہوئے گا. میارے محبت بات سے نچ رکھنا، خواہ مولوی ہوئے، پیر ہوئے، قاری ہوئے، حافظ ہوئے، نقیب ہوئے، عزت ہوتی ہوئے گی جڑا سنی ہوئے گا. بس دو ٹوک بات ہے. گل سے نچ رکھو، میارے عزت ویکھو. دادا صاحب رات بھی جائے گے تلیاں لگیاں ہیں، جواب کیا آئے گا پکا سنیے. فرید پاک جاؤ گے جواب کیا آئے گا پکا سنیے. خواجہ جمیل جاؤ گے جواب کیا آئے گا پکا سنیے. گورڑے دا تاجدار جواب کیا آئے گا پکا سنیے. پیر سیال لاج اقبال جواب کیا آئے گا پکا سنیے. یہ دا مطلب ہے کسی کمبے دی عزت نہیں ہوتی. اور عزت کل بھی سنی نہیں سی، عزت آج بھی سنی نہیں ہوئے گی. ساری تربیت کسی گلٹی پینے والے نہیں کی تھی، کسی شرابی تزانی نہیں کی تھی، کسی بازار محلے جان والے تربیت نہیں کی تھی. ساری تربیت نہ آئے گا غیرت امام، کچھ دین و ملت، حامی سنت، ناہی بدعت، جبل استقامت، غیرت
مندہ دے امام اشاہ امام محمد رضا فاضل بریلوی ساڑی تربیت کرنا ہے جناب آئے گا حضرت فضل حق خیر آبادی دا ساڑی تربیت کرنا ہے جناب آئے گا اجمیر دے خواجہ لاہور دے دادا ساڑے بزرگاں تربیت دیتی ہے بیڑا عہدہ ہی پار ہوئے گا جڑا نبی دے صحابہ دا بھی نوکر ہوئے گا نبی دی آل بیت دا بھی نوکر ہوئے گا ایسے سیدنا میرا سلام اے جتی دیڑ تے میں اللہ دی قسم پاڑی دے اتے رکھ لیں نا ایک ہی گل ہے لیکن شرط ہے بندہ اندروں باہروں پکا سننی چلو جی میں اس پہ روایت حدیث تو گل شروع کریے خدا میں رضویہ میرے آلہ حضرت اس حدیث پاک کو نقل فرمایا علماء بیٹھے رہے جا جہارت البدع و سب و صحابی فعلا العالی وعین یزدہ اکمہو فَإِن لَمْ يَفْعَلْ فَعَلِيهِ لَعْنَةُ اللَّهِ وَالْمَلَائِكَةِ وَالنَّاسِ أَجْمَعِينَ اور میں قیامت دے قریب بیڑا آئے گا فتنے دا بندے برسرے لوگ صحابہ رضوان اللہ اجمعین دے متعلق تان وزان کر لگے اس ویلے جیڑا مولویہ دا علم چھپائے جیڑا مولویہ دا علم چھپائے وہ تو قد ہوتا ہویا نا وہ تو گیا نا پکا جانتی سن میرا موضوع عظمت آج بیت مولا علی پاک میں فوکس کر سا پر ابتداج میں حدیث سنانا میرے نبی فرمایا کائنات آلیو اقربو اصحابی میرے صحابہ دی عزت کرو میرے صحابہ دی عزت کرو میرے صحابہ مانوی دی ذرا مہربانی کر رہے میرے صحابہ دی عزت کرو فَإِنَّهُمْ رَبَّ الْإِسْلَامَ كَمَا يُرَبَّ الْفَرْخُ فِي بَكْرِهِ فرمایا میرے صحابہ دی عزت کرو میرے صحابہ دی عزت کرو میرے صحابہ دی عزت کرو استاد دی گل شکرت استاد دی دا مننے تے استاد دا کچھ نہیں لگدا مرید پیر دی دا مننے تے پیر دا کچھ نہیں لگدا امتی نبی دی نہ مننے تے سویرے بولے جے کوئی مسئلہ نہیں نبی امتی نبی دی نہ مننے تے نبی دا کچھ نہیں لگدا فرمایا کائنات آئے میرے صحابہ دی عزت کرو کیوں فرمایا انہیں اسلام نو ایت پالیا جو میں گھونسلے وچ پرندہ دے بچے نو پالتا ہے افسوس صحابہ دے متعلق ہولی گل کرنا چپ اے عقیدہ بھی مولا علی کو لے حیدر کرار شیر خدا اسد اللہ کو لے حضرت مولا کائنات نے فرمایا کائنات آئے بیڑا عہدہ ہی پار ہوئے گا جنہیں سینے سے نبی دے صحابہ دا حیاء ہوئے گا حضرت امام حسن پاک بڑے امام پہلے امام حضرت امام حسن پاک کو پوچھا جناب دسو حضرت صدیق و فاروق دا مقام کیے فرمایا جڑا بندہ چاہتا ہے دنیا سے آخری وقت امام بھی حالت دنیا تو جاوے کی کرے فرمایا دل سے نبی دے صحابہ دا پیار کرے کدے بھی شیطان دے قریب نہیں آئے گا دنیا سے مومن رہ گا اور مومن دنیا تو جائے گا کون مولا علی کون مولا علی نہیں نہیں اچھی سبحان اللہ جڑا ایتھے بھی ہولی بولیا تھا کون مولا علی حیدر کرار شیر خدا اسد اللہ ہولی ہولی بولنا شیر خدا جن یقین بولے شیر خدا اسد اللہ امام مشارق والمغار ریبت اسلام تے بابا جان اوڑی دی گل کراں او علی عام جڑے دا نا نہیں علی اس جڑے دا نا ہے جدے پتر جنت دے مالک نے آیا جے بھی نہیں چلو ہاتھ بن لینے علی اس بادشاہ دا نا ہے جدی زوجہ جنتی عورتوں دی سردار ہے علی اس جڑے دا نا ہے چلو اور گل کر دیاں علی عام نہیں ہے خدا بھی قسم ہے علی عام نہیں ہے علی عام نہیں ہے جڑا آپ قیامت تک دے ولیاں دا امام ہے علی عام نہیں ہے جدے پتر جنتی جوانہ دے سردار نے علی عام نہیں ہے جدی زوجہ جنتی عورتوں دی سردار ہے پھر میرے نبی دی ریس سمجھ آ گئی سرکار نے فرمایا کائنات آلے ہو اذا اراد اللہ بالعبد خیرہ قذف فی قلبہ حب علی شبن ابی طالب فرمایا اللہ جب کسی بندے پہ بھلائی کا ارادہ کرتا ہے اللہ جب کسی بندے کو اپنا بنانا چاہتا ہے اللہ جب کسی بندے پہ کرم برسانا چاہتا ہے اللہ جب کسی بندے پہ بھلائی کا ارادہ کرتا ہے قذف فی قلبہ تو پہلے اس کے دل میں علی کی محبت پیدا کر دیتا ہے فرمایا اس ویلے تک کسی دے سینے چ ایمان داخل نہیں ہو سکتا جدوں تک علی دا پیار نہ ہوئے ایمان ہو نہیں نصیب ہوئے گا جنہیں سینے چ مولا علی دا پیار ہوئے گا ہمیشہ تک امام تے قائم رہے کدے گناہ نہیں کیتا شراب نہیں پیتی زنا دے قریب نہیں گئے حضوروں کیڑے کیڑے نے جڑے پکے مومن
مومن رہ تو شروع تو رہ ابد تو جناب ابتدا تا انتہا عالم ارواح تو لے کے ہمیشہ تک فرمایا دو جنے میں نے کیڑے فرمایا ایک دا نام علی ایک دا نام ابو بکر صدیق ہے پڑھے عمر سی 10 سال یا عمر سی 7 سال یا عمر سی 9 سال حضرت ابو بکر صدیق کلمہ پڑھیا تے اس ویلے عمر سی 37 سال دے اندر ابو بکر کدے کسے بت کے جھکے نہیں ابو بکر کسے شراب دے قریب نہیں گئے زنا دے قریب نہیں گئے بدکاری دے قریب نہیں گئے دوجے کون نے مولا علی اور قرآن مات میں آ کے لیے ابو بکر حضرت علی پاک کلمہ پڑھیا 10 سال کی عمر ہے پچھلے 9 سال ایسے گزرے تو جتیاں مارو نا چلو جی میں تکال اور کرنا نبی پاک فرمائے لوگو میرا علی عام نہیں ہے یا فلا کی مقام ہے فرمائے زمین و آسمان دے بڑھن تو 14,000 سال پہلے نہیں یا سبحان اللہ ایک بندہ نہ مولانا حدیث کے سمے کا چوپا ہے سانو نہ 10 فضائل نے مولا علی دی فضیلت بیان کرنا سے سانو جرا نہ کیتا کر گل لے وے اندر خون حلالی ہونا چاہیے اس واسطے ناصر سے گل بڑی تکڑی کیتی سی انہیں کہا رات کو سورج رتا لگدا ہاڑ وچ موسم تتا لگدا مومن کون منافق کون ذکر علی نال پتہ لگدا تھوڑا جا چلو جی مولا علی پاک کون فرمایا اللہ نے میرے تے علی دے نور نو مینوں اپنے نور نال بنایا ایک روایت علی نو میرے نور نال بنایا کہ فرمایا لوگو جدو حضرت آدم دی تخلیق تو بعد اس تو پہلے میرا تے علی دا نور اللہ دی ذکر تسبیح عبادات کردا رہیا تے اس تو بعد تخلیق آدم علیہ السلام تو بعد پھر کی ہویا فرمایا علی دا نور ولیاں نو فیض منگدا رہیا وٹدا رہیا علی دا نور ولیاں نو فیض بندا رہیا اور میں محمد دا نور نبیاں نو فیض بندا رہیا ہے میں اور ذرا قریب کر دینا کون مولا علی حیدر کرار شیر خدا جدو کعبہ شریف کے اندر پیدا ہوئے ایک دن گزر گیا 2 دن گزر گئے حضرت جناب مولا کائنات اکھاں نہ کھولیا تے جدو حضرت فاطمہ بنت اسد پریشان زمد میرے نبی گلاں تسی سنیاں میں جلدی چکے جا رہا سفر کر رہا حضرت فاطمہ بنت اسد لے کے آیا میرے شہزادے آ میرا بیٹا اللہ تو ویر دیتا تو برا دیتا تو میرا بیٹا اکھاں نہ کھولدا فرمایا چاچی ذرا لے کے آویں نا اور میرے نبی پکڑیا توجہ کرنا علی دے چہرے نو ویکھنا عبادت ایویں نہیں بنیا میرے ویکھنا فرمایا علی مینوں دے میرے نبی نے اپنے ویر علی نو پکڑیا پکڑ کے نبی فرمایا علی کھول اس بندے دا شکریہ جنہوں ہجے بولنا نہیں آیا علی اکھاں کھول حضرت مولا علی جدو بلاوے نبی بلاوے نبی مولا علی پاک اکھ کھولی صرف واقعی نہیں کھولی مولا علی پاک ٹیکنیکی لا کے اس واسطے حضرت ابو بکر صدیق ٹیکنیکی لا کے حضرت حیدر کرار نو ویندے سن پے تے اما عائشہ کے بابا جی یہ کی کردے ہو فرمایا بیٹا میں اپنے نبی کو سنے ہیں علی دے چہرے دی زیارت بھی عبادت ہے عبادت کیوں نہ بنے جیڑا علی پہلی اکھ کھولے اج دا بچہ کھولے تے باپ نو ویکھے کوئی ماں نو ویکھے کوئی دائی نو ویکھے علی صدقے تیری اکھ تو اگر کھلے تے جمال مصطفیٰ ویکھے میرے نبی اپنی زمان مولا علی پاک دے منہ پاک اچھا کتنے دن 3 دن تک مولا علی چوستے رہے لیکن آج میں گڈی چیک روایت اور پڑھی کتاب میرے کول ہے میرے نبی جدو مولا علی پاک مندے سن چاچی مینوں دے دے میں محمد دے ویر نو دے نال سواواں گا آدھی 4 پائی دے اچھا جے بھی لطف آگوا جملہ بڑا ڈاڈا حضرت مولا کائنات حیدر کرار جب تک سو نہیں جاندے سن نبی آدھی زبان علی دے منہ وچ ہی رکھیا کردے سن اس واسطے فرمایا علم دے 9 حصے ایک حصہ پوری امت نو 8 حصے مولا علی پاک نو ایک جگہ تے فرمایا علم دے 73 حصے ایک حصہ میرا سیاست بن بلخیہ نو تے طاقت کی ہو گئی سی قال الذی انزل من الکتاب انا آتی کبھی قبل ایتدعی کا طرف جنو علم دا ایک حصہ ملے وہ دا ایڈا آصف بن بلخیہ طاقت والا ہوئے تے جنو علم دے 73 حصے ملن او دا نام ہے مولا علی پاک کیا بات ہے کیا بات اگے کریے یا بس ہوگی ذرا میں تفصیلہ ڈر ڈال گئی کچھ ہی بولو گے تو چلو کم چلا دیں گے پڑھیے پھر ایک حدیث حضرت عمار بن یاسر پاک
علی المسلمین علی المسلمین حق الوالد. میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کائنات والو علی دا حق مسلماناں تے ایویں وے علی دا حق مسلماناں پر ویسے ہی ہے علی کا حق مسلمانوں پر ویسے ہے جیسے فرمایا باپ کو بیٹے پر حق ہوتا ہے. تھوڑی خاموشی ہے منٹ کدی سوال یاد آ گئی سنا دیا. صدقے علی تیرے مقدر تو جدے پتراں دا نام حسن ہے جدے پتراں دا نام حسین ہے علی صدقے تیرے مقدر تو جدے حرم دی زینت دا نام سیدہ طیبہ طاہرہ زاہدہ شاکرہ صابرہ صدیقہ مخدومہ فاطمہ. بولی بولو بیٹا فاطمہ. کون ہے تیرے کرنارا ذرا میرے کو سننا. آج بچے سپیکر تے نو پتہ کی ہوئے علی کون ہوتا ہے. صحابہ نو گالا کٹ کے علی پاک دی محبت دا دعویٰ کرنا ہے. مشترکہ بچے تینوں کی پتہ علی کون ہے. آپ میں در دسنا کون علی ہے. اسد اللہ علی ہے. فارغ تو بادل علی ہے. آپ میرے نبی نے فرمایا کائنات والو میرا علی یہاں نہیں ہے یا رسول اللہ تھوڑے علی دا مقام کیے ہے. فرمایا کل قیامت کا دن ہوئے گا جیڑا بندہ پر صلاۃ تو گزرے گا. فرمایا جب تک علی دی محبت دا ٹائٹل دے سیلے تے نہیں ہوئے گا بخشے چھوٹا مقدر نہیں بنے گا. کون مولا علی نے. میرے نبی نے فرمایا جدوں میں معراج تے گیا چوتھے آسمان تک میں فرشتہ ویکھیا جدی شکل میرے ماں میرے ویر علی جائیے تے میں آکھیا جبریل علی پہلے کیویں آیا. جبریل دا سونیا ایک اللہ دا مقرب فرشتہ ہے. اللہ نے صورت تواڈے علی دی نو عطا کر دتی ہے. روزانہ 1000 فرشتہ آ کے ایدی زیارت کردا ہے ایدی زیارت کردا ہے. اے 1000 فرشتہ جدوں اللہ دی بندگی کرے ایدی عبادت دا اجر دنیا چ اللہ انہاں نوں دیندا ہے جڑے علی نال پیار کردے نے. کون مولا علی ہے. حیدر کرار کون ہے. شیر خدا کون ہے. جدی محبت دا نا ایمان ہے جدی دشمنی دا نا کفر ہے. کون علی ہے. میرے نبی نے فرمایا لوگو اے قوم میرے نبی نے فرمایا کدے بھی منافق علی نہ پیار کر نہیں سکتا. منافق کدے بھی علی نہ محبت نہیں کرے گا بلکہ مومن دی پہچان ہے جدوں دے سامنے علی دا ذکر ہوئے گا خوش ہو جائے گا وہ دا چیرہ کھل جائے گا. میرے نبی نے فرمایا لوگوں علی عام نہیں ہے. سارا دے بابا نے فرمایا کنز المال حضرت امام علی متقی نے اس حدیث کو نقل کی تھا. سرکار نے فرمایا صحابہ تانوں ایسی چیز نہ دسا جس چیز دے اختیار کرم دے نال تسی گمراہی تو بھی بچ جاؤ ہلاکت تو بھی بچ جاؤ. ہاتھ بند کے عرض کیتی زہرا دے بابا وہ کیڑی چیز ہے جیڑی ساڈے ایمان نو کامل رکھے گی. وہ کیڑی چیز ہے جدے نال اسی گمراہی تے ہلاکت تو بچ جاواں گے. فرمایا میرے علی دا پیار میرے علی دا پھر کہہ دے میں مرید علی دا مرید. تسی تو میرے نال آئے جے تسی پڑھو یہ درس کر جان گے چلو خیر ہے. میں مرید علی دا میں مرید علی دا میرا پیشوا علی ہے میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی ہے. میں مرید پاک کرو دیا زمانہ نو گناہ معاف ہون گے بیڑے پار ہون گے درجے بلند ہون گے. میں مرید میں مرید. اور آقا دے ایک شیر نال پڑھنا آقا تو بات رہبر اے آقا چہرے تے خوشی ہوئے اور مدد گل پہ جنہ میں آقا تو بات رہبر اور صدیق ملنا پاسی آقا
تسلی بے کرنا پاسی کیوں کیونکہ میں مرید علی دا میں مرید دا میرا پیشوالی ہے میرے پیر دا سوالی دنیا میرا اور میرے علی دا تعلق کریم کیسا